میرے محبوب نے پہلی مسجد بنائی، مسجد کا نام رکھا مسجد قباء، مسجد قباء پہلی مسجد ایمان والیاں دی مدینہ طیبہ دے اندر۔ لوکو سرکار دے غلاموں، پھر ویلا آیا مسجد چھوٹی ہو گئی، میرے محبوب نے آکھیا جیڑا بندہ نال دی جگہ لے کے دے وے گا میں اس بندے نو جنت اندر جگہ لے کے دے آنگا۔ جیڑا بندہ مسجد واسے جگہ لے کے دے وے گا میں اونوں جنت دا ضمانت، جنت دی گارنٹی، جنت وچ جگہ لے کے دیاں گا۔ میرے محبوب دا یار اٹھیا نام عثمان، سونیا کی اکھیا جے آقا فرمایا جیڑا عثمان مسجد واسطے مسجد کھلی کرنی ہے، وسیع کرنی ہے، جیڑا جاگا لے کے دے وے گا میں محمد جنتی کچھ خبری دے آنگا۔ میرے محبوب دا یار عثمان آخد ہے سونے دعا تسا فرما دیو، جگہ واسطے محنت کوشش میں کر لینا وا۔ میرے محبوب دا یار عثمان رضی اللہ تعالی نو گئے جا کے گل کیتی، معاملہ طے ہو گیا، پیسے دے کے آ گئے، آ کے آکھن لگے سونے جڑی پہلے گل کیتی جے زبارہ دہراؤ تے صحیح۔ میرے محبوب فرماندے نے جڑا مسجد واسطے جگہ لے کے دے وے گا میں اونوں جنت وچ جگہ لے کے دیاں گا، میں جنت دی خوشخبری عطا کروں گا، جنت دی ضمانت دے آں گا۔ میرے محبوب دا یار عثمان آخد ہے سونیا گواہ ہو جاؤ میں او جگہ لے کے اللہ دے نام وقف کر چھڈیے۔ جیڑا بندہ مسیتا نال پیار کرے، جیڑا بندہ مسجد امام نال پیار کرے، لوکی آنے لے مسجد مولوی نال مولوی دا خیال رکھی پھرنے، حالانکہ مسجد آباد تے مسجد تے خطیب دے نال آباد، مسجد آباد تے مسجد تے امام دے نال آباد ہوندی ہے۔ مسجد دے نال تعاون کرن والا، مسجد دا خیال رکھن والا، مسجد دی صفائی دا خیال رکھن والا لوکو عام بندہ نہیں ہوندا۔ میرے محبوب نے فرمایا من بنا للہ مسجدا بنا اللہ له بیتا فی الجنہ۔ ایک باری دوبارہ آکھو سبحان اللہ۔ میں شیر نہیں پڑھیا، میں سرکار دا فرمان پڑھیا ہے، شیراں دی کاپی میرے کول ہے ہی کوئی نہیں، میں حدیث سنا سکنا یا سرکار دا فرمان سنا سکنا، جنو چنگا لگے دوبارہ کہ سبحان اللہ۔ فرمایا من بنا للہ مسجدا بنا اللہ له بیتا فی الجنہ۔ میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے غلاموں، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جن نے میرے رب دے گھر نو بنایا رب اوندا گھر جنت وچ بنا چھڑدا اے۔ عثمان فرماندے نے سونیا میں جگہ لے کے اللہ دے نام وقف کر دیتی ہے، مینوں گارنٹی عطا فرماؤ۔ میرے محبوب نے اپنے یار عثمان رضی اللہ تعالی عنہ گارنٹی عطا فرمائی ہے۔ میرے محبوب فرماندے نے رب تنو اپنی جنت دا مہمان بنائے گا، میں جنت دی ضمانت دینا وا یار قوم۔